اللہ نے فرمایا محبوب انہاں نوں کہو ہر شے میرے صدقے نال ملے، میں ایدا کوئی اجر نہیں منگدا، اور اجر او منگدا ہے سوال وہ کرتا جہاں کول کچھ نہ ہو، جہاں اپنے خزانے خالی ہون، جہاں جیب خالی ہوئے، پر میرا نبی آؤ بریلی دے تاجدار دے کولوں کچھ نہیں۔ اللہ حضرت امام محمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں لوگوں اللہ کریم نے میرے نبی علیہ الصلوۃ والسلام کو شان عطا فرمائی ہے، اللہ کریم نے میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام کو مقام عطا فرمایا ہے۔ میرا نبی تے آپ اس شان دا مالک ہے، میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا، میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا، دریا بہا دیے گربے بہا دیے، مہک دل کے مجھے جلا دیے ہیں، جب یاد آ گئے سب غم بجھا دیے ہیں۔ اللہ تبارک و تعالی نے فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، میرے کریم نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا غلامو میرا کلمہ پڑھنے والو، ہر نعمت اللہ تبارک و تعالی نے تانوں عطا کی دی ہے، ہر نعمت تے ہر دولت ملی تے میرے صدقے دے نال، نماز ملی تے میرے صدقے دے نال، حج ملیا تے میرے صدقے دے نال، زکات ملی تے میرے صدقے دے نال، اے جتنیاں بھی عبادات نے تمام معاملات اللہ نے تانوں عطا کیتے نے میرے صدقے دے نال، کوئی بھی چیز اپنے آپ نہیں ملی، ہر چیز میری بدولت ملی ہے، ہر چیز میرے صدقے نال ملی ہے۔ اے بس کے اندر میں کوئی اجر نہیں منگدا، اے کوئی میں بدلہ نہیں منگدا، کیونکہ میرا مقام تے اپنا میری شان تے اپنی اللہ تبارک و تعالی نے قرآن کے اندر بیان فرمائی ہے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی شان اللہ قرآن میں بیان فرماندا ہے۔ خالق کائنات نے اپنی لالائق کتاب کے اندر فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین، میرے نبی نے رحمت للعالمین بنا کے بھیجا ہے۔ میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا غلامو مت دین کے اندر خیال آ جاوے، مت پریشانی آ جاوے کہ نبی علیہ الصلوۃ والسلام سوال کر دے رہے، فرمایا نہیں منگدا ہوے جدے کول کچھ نہ ہوے، میں تے اللہ دا او نبی جو کھڑا ذکر رب قرآن میں بیان کرتا ہے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، فرمایا محبوب اساں تہاڈی چوکھٹی جی بنا دیتی ہے، اساں تہاڈا منہ جدا بنا دیتا ہے، تیرا بھی سوالی تہاڈے منہ تے آ جاوے، اے ہن دی بات نہیں، اے نہیں کہ محبوب اسی مکے اندر ہو تے سوالی مکے دے اندر آ جاوے، یا مدینے اندر ہو تے مدینے وچ آ جاوے، نا نا میرے رب نے قید کوئی نہیں لائی۔ اللہ نے فرمایا سونیا اسی تیری چوکھٹ دا ذکر قرآن وچ کر رہے ہیں، اسی تیری چوکھٹ دا ذکر پہ کرنے ہیں، رب خود آپ نبی دے منہ دا ذکر پہ کردا ہے۔ فرمایا نا حبیبہ قید کوئی نہیں، اگر میرا نبی مکے وچ آ جاؤ، اگر میرا نبی مدینے وچ آ جاؤ، اگر میرا نبی بدر کے اندر تے بدر وچ آ جاؤ، اگر میرا نبی خندق وچ تے خندق وچ آ جاؤ، اگر میرا نبی تبوک وچ تے تبوک وچ آ جاؤ، اگر میرا نبی یرموک وچ تے میرے نبی دے پیچھے یرموک وچ آ جاؤ۔ اللہ نے قرآن وچ مولا دتی، فرمایا وَلَهُ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا
گل کوئی نہیں جتھے میرا نبی ہوئے اوتھے آ جاؤ اگر میرا نبی غار تے غار آ جاؤ میرا نبی مزار تے مزار تے آ جاؤ قید کوئی نہیں اج کہندے نے نہیں نہیں قبراں تے کی لین جانا ہے میں کیا ساریاں قبراں دی گل نہیں کردا میں ساریاں قبراں دی بات نہیں کردا کچھ خاص قبراں نے کچھ خاص قبراں نے انہاں تے جان دا حکم اللہ دا قرآن بھی دے رہا ہے مصطفیٰ دا فرمان بھی دے رہا سبحان اللہ ساریاں قبراں دی گل نہیں سی کردے ساریاں قبراں دی تے اسی گل ہی نہیں کردے تسی جاؤ بھاویں نہ جاؤ کھاؤ فسما دسے نہیں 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 دیکھو نا حدیث پاک ہے میں کہا کیڑی حدیث پاک نبی پاک نے نہیں فرمایا قبروں پہ مت جاؤ میں کیا فرمایا تو پھر تسی سنیا نے نہیں پڑھی میں کیا پڑھی تو پھر کیوں جاتے ہو میں کہا تساں ادھی پڑھی ہے ساری حدیث پڑھی ہے تا جانے سبحان اللہ کیا چھڈو نا کیوں جاتے ہو میں کہا جانا ہے حدیث کی مخالفت کرتے ہو میں کہا ایسی نہیں تسی ایسی نہیں کرتے اور اصل مانا چاہے حدیث ایسی ہیں چاہے جو سبحان اللہ حدیث ہوندہ جڑا حدیث نو مننے نہ ہوے سبحان اللہ اسی اہل حدیث ہاں کیوں اس گل تو گھبراندے ہو اسی اہل سنت بھی ہاں اہل حدیث بھی ہاں اگلی گل کراں بھاویں میرے تے فتوی لگ جائے اسی شیعہ بھی ہاں بندے پریشان ہو گئے بندے پریشان ہو گئے کاری رونا جنہاں نے گل کر دیتی میں ذمہ دار ہاں تانوں تے چلو شیعہ دے مانی دا بھی نہیں پتا سبحان اللہ بے شک جے تے اگے سنیا تے پھر نہیں تے جے نہیں سنیا تے سبحان اللہ تے بندا ہے سبحان اللہ سبحان اللہ وہ بھی نہیں پتا بھی شیعہ کینوں کہندے نے اسی تے بس اے جڑا کالے کپڑے پا لے شیعہ وہ امام مالک رحمتہ اللہ علیہ فرماندے نے کہ اگر محبان اہل بیت دا نام شیعہ تے میں سب تو بڑا شیعہ سبحان اللہ میں سب تو بڑا شیعہ آپ نے فرمایا حقیقت کے اندر بات ہے کہ محبان اہل بیت دا نام شیعہ نہیں اہل صحابہ دا نام شیعہ ہے اصل دے وچ 7 مرتبہ قرآن کے اندر لفظ شیعہ آیا ہے اور شیعہ کا معنی کرے جیسے کہ چور دے اعلان کرنا اللہ دی عزت دی قسم ہے ساڈے تو بڑا شیعہ کوئی نہیں اسی اس اسٹیج تے بیٹھ کے میں اعلان کرنا پیر صاحب کو حاضر ناظر اپنے سامنے بٹھا کے اور علماء اہل سنت کے عظیم اجتماع کے اندر جس کی اعلان کرتا ہے میں سب کو بڑا شیعہ اگر ہمارے جمع میری قبر تے بھی لکھ دیا جائے کہ میں بڑا سب کو شیعہ کیوں کہ ایسی شیعہ نے علیاں اسی علی کے درود میں شامل ہے کیا کوئی شیعہ کا معنی ہو رہا ہے ماشاءاللہ ماشاءاللہ اصل شیعہ اہل بغض صحابہ دا نام ہے بغض صحابہ دا نام شیعہ ہے محبت علی دا نام شیعہ ہے محبت علی دا نام شیعہ ہے علی دا جڑا شیعہ ہے دا معنی ہے گروہ قرآن کے اندر 7 مرتبہ ذکر آیا اور اس گروہ استعمال ہویا دسو اگر تانوں کوئی پوچھے کہ تسی علی پاک نال محبت کردے ہو کہ نہیں کردے مولا علی دا نعرہ وجے تے سونی زمین توڑ کے چھت نال وجدا مولا علی دے نال اسی پیار کرنے ہیں اسی مولا علی دے منن والےاں نال بھی پیار کرنے ہیں محبت کرنے ہیں میں کیا حدیث تساں پوری نہیں پڑھی تسی ادھی پڑھی ادھی تکوا پا دیندے ہو میں کہ تواڈے بڑیاں دی عادت ہے کوئی تانوں بھی یہ بیماری تے تسی میں کیا اس گل دے اوتے اساں میں کیا تاں جاننے ہاں کیونکہ اساں حدیث پوری پڑھی حدیث بھی اودوں سمجھ آتی ہے قرآن بھی اودوں سمجھ آتا ہے جدوں کسی اللہ والے دے ہاتھاں وچ ہاتھ دئیے تاں پتہ لگدا ہے تے نالے سب تو بڑی بات میں کہ اگر حدیث والے دا بغض ہوے تے حدیث گھٹا سمجھ آونی حضرت صاحب کیا بات سبحان اللہ جے حدیث سمجھنا چاہنا ہے انہاں دی آل نال پیار کر اچھا عظیم گل کراں کہ رب نے آکھیا تسی نہ میرے نبی دے منن والےاں نوں منو میرے نبی دی اولاد نوں نہ منو تسی بغض رکھو کہ میں تہاڈیاں شکلاں کوڑیاں کر چھڑنیاں دنیا دے ویر جے انہاں کول اللہ لیندا پیا جی اللہ نے آکھیا نہ منو میرے نبی نوں ہم نہیں مانتے درود و سلام نہیں پڑھنا اللہ نے آکھیا نہ پڑھو میں تہاڈیاں قبراں تے دعا بھی نہیں منگی چڑھدے جے میں گل غلط کراں تے تسی جے گل صحیح ہوے تے پھر سبحان اللہ تسی میرے نبی نال بغض رکھو نہیں اذان سے پہلے صلات کدھر لکھا اللہ نے فرمایا ٹھیک ہے تسی اذان تو پہلے صلات دا ثبوت لبو میں تہاڈے مرے دیاں قبراں تے دعا نہیں ہون دینی جے ہوندی تے مینوں پھڑ لو سبحان اللہ
نہیں اذان کے بعد صلات نہیں. اللہ نے آخیا تہاڈی جنازے تو بعد دعا نہیں ہونی. کوئی نہیں جو مریا نال بھی بغض مریا نال بھی ویر. اللہ نے آخیا دنیا تے بھی بے رونقے پھرنے نے, میں بے رونقے کر کے پھیرنے نے تے جس جگہ جانا تے مگر دعا والا چکر ہی کوئی نہیں. حالانکہ قرآن کی نص تو ثابت ہے کہ اللہ آتا میرے کو منگو میں عطا کرنا. سبحان اللہ. سمجھ آئی؟ لیکن انہاں دا کھاتا کوئی نہیں. میں کہا حدیث پوری پڑھی ہے تاں جانے ہیں. اچھا کیویں؟ میں کہا جس وقت توجہ کر کے گل سنیں. حدیث پاک میں میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ قبرستان نہ جایا جائے. وجہ کی سی؟ توجہ کرو. وجہ کی سی؟ اس واسطے کہ اس وقت نواں نواں اسلام پھیلیا سی اور کافرین اور جڑے مشرکین سن انہاں دیاں اور اہل ایمان جڑے مسلمان سن انہاں دیاں قبراں جڑیاں سن وہ اکٹھیاں سن اور جڑے مشرکین سن وہ قبراں دی پوجا کرتے سن. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر میں اپنے صحابہ نو کہاں قبراں تے جایا کرو کتے نواں نواں اسلام ہے لوکاں دا ہجے ذہن کچا ہے کتے او نہ ہو کافراں لو ویکھ کے بھی قبراں دی پوجا کرنی شروع کر دے. اس واسطے میرے نبی نے فرمایا کہ قبراں تے نہ جایا کرو. جدوں اسلام پھیل گیا پتہ لگ گیا کہ ہن صحابہ دا ایمان مضبوط ہو گیا الا حضورھا میرے نبی نے فرمایا قبراں تے جایا کرے. مولا علی حدیث کے راوی نے حدیث نہ ہوئے یہ جو بھی سزا سو میرے علی نے مولا علی نے فرمایا روایت کرتے ہیں امام الانبیاء نے فرمایا علی قبراں تے جایا کرو. حضور تو منع فرمایا فرمایا میں ہی منع فرمایا میں ہی اجازت دے رہا. حضور ہن جان دی وجہ کی ہے؟ فرمایا قبراں تے جایا کرو تانوں اپنی قبر یاد آوے. قبراں تے جایا کرو تانوں اپنی قبر یاد آوے. میں کیا سی ساریاں قبراں تے نہیں جاندے. مثال کے طور تے بابا جی نے شاہ صاحب دے مرید نے انہاں دا دربار ہے ملتان آستانہ عالیہ ادھر انہاں دے بزرگاں دا عرس پاک ہوندا ساڈے پنڈوں بندے جاندے نے. اچھا او تے قبر تے جاندے توجہ کرنی جے قبر تے جانا ہے اوتھے 5-7 ہزار روپیہ کرایہ لا کے تے دسو اتنے بڑے پنڈ قبراں کوئی نہیں پر ساریاں قبراں دی گل نہیں. یہ کچھ خاص قبراں نے جنہاں دا ذکر رب قرآن وچ کردا. تسی پوچھو کہ چشتی صاحب ایویں گلاں ماری جانا ہے قرآن پڑھ کے سانوں پتہ لگے ذکر ہے کہ نہیں. اللہ نے سورہ بنی اسرائیل دے اندر پہلی سورہ پہلی آیات دے اندر رب نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السميع البصير. کے ذات جن نے اپنے رب اپنے نبی نو شہر کروائی راتوں رات. حضرات محترم میں صرف اشارات دے کے اپنی بات سمجھا کے چلنا چاہنا وا. اللہ نے فرمایا لنریہ من آیاتنا آ سونیا میں تینوں اپنی نشانیاں بتاواں. اور جس وقت تسی مسجد نبوی دے اندر حاضر ہوندے ہو اوپر فضرا دے اوپر حاضری دیندے ہو اپنے پیر دے مزار تے جاندے ہو جا کے پیر دے روزے نو چومدے ہو جا کے سرکار دے روزے نو چومدے ہو. کہیں جڑے خوشک ملا نے پیر پہ جاندے ہو انہاں نوں تکلیف ہون لگ پیندی ہے. نہ عشرت والی گل ہے نہ عبادت والی گل ہے. میں کیا چلا ہو گیا اللہ قرآن فرماندا سنیا میں تینوں اپنی نشانیاں وکھانا وا. ساڈے مولوی چھڈ اپنے بندیاں دی تصویر تو کے ویکھ لے رب جڑیاں اپنی نشانیاں وکھاندا ہے او کیڑیاں نشانیاں نے. آ میں کہ حافظ ابن کثیر فرماتے نے تفسیر روح البیان کے اندر موجود ہے. حافظ ابن کثیر فرماتے نے لنریہ من آیاتنا اللہ فرماتا سونیا تینوں اپنی نشانیاں وکھانا وا. او جڑیاں نشانیاں رب نے اپنے نبی نو وکھائیاں نے او نشانیاں ہور کوئی نہیں بلکہ 24,000 نبیاں دیاں قبراں نے جڑیاں رب نے اپنے نبی نو وکھائیاں. سبحان اللہ 24,000 انبیاء علیہ السلام دیاں قبراں نے مزارات نے جڑے رب نے اپنے نبی نو وکھائے نے. سبحان اللہ. میں کہ ساریاں قبراں دی اسی گل نہیں کردے ساریاں دے اسی ٹھیکیدار نہیں ساڈیاں رہن دے اپنیاں دے باہر ڈوگر ساریاں دے اسی ٹھیکیدار نہیں لیکن اے جڑیاں قبراں نے نا میں پھر کلیاں قبراں نہیں رہندیاں شاعر اللہ دیاں نشانیاں بن جاندیاں. سبحان اللہ. اللہ دیاں نشانیاں بن جاندیاں. میں کہ تساں دی پوری پڑھی ہے تانوں پتہ لگے گل سی حضرات محترم میرے آقا نے فرمایا میری تے اپنی شان
میرے تے اپنی چوکھٹ میرے تے اپنے بوے دا ذکر رب نے نہیں رب تو علاوہ کسی دے بوے تے نہ جاؤ میں کیا پھر قرآن چ آیت کڈ دیو کیونکہ رب اپنے بوے دا ذکر تے نہیں پیا کردا اپنے یار دے بوے دا ذکر کردا تسی جے میں کل گورو کر رہا ہوں پھر میں جواب دے ہاں تے جے اللہ دا قرآن پڑھ رہا ہوں وَمَسَائِلَ فَلَا تَنْهَرْ اس آیت نو میں کہ قرآن وچ کڈ دیو رب محبوب دی چوکھٹ دا ذکر کر رہا محبوب تیرے جڑا دوارے تے آ جائے قیامت تک چڑکی نہ سینے نہ لا لے سینے نہ لانا تیرا کام ہے خالی جھولی نو کر دینا خدا دا کام میں کہ جڑا نبی آپ اس شان دا مالک ہوے تو میرے آقا نے فرمایا میں تے آپ اس شان دا مالک عطا کرنے والا لین والا نہیں اس واسطے کوئی ذہن وچ خیال نہ لے کے آئے سرکار سوال پہ کرتے نے پتہ نہیں کی فرمایا میں منگنا کچھ نہیں چاہتا ہاں اگر اپنی مرضی نال کچھ کرنا چاہتے تسی آندے نہیں کچھ ہونا ہی چاہیے تو پھر میرے نبی نے فرمایا الا المودۃ فی القربى میری آل نال پیار کریا سبحان اللہ سبحان اللہ اونچی بنتی سی ایتھے سبحان اللہ اونچی بنتی سی سبحان اللہ کیونکہ فرمایا الا المودۃ فی القربى سبحان اللہ قرآن پیش کر دے فرمایا الا المودۃ فی القربى انہاں دے نال پیار کریا جے کیدا حکم ہے اللہ دا اللہ اپنے نبی نو کہہ رہا ہے اور نبی دا حکم اللہ دا حکم اور نبی دا حکم تسی کہو گے کیویں میں کہ اللہ دا قرآن پڑھ اللہ قرآن دے اندر ارشاد فرماندا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ اللہ تبارک و تعالی نے قرآن کے اندر ارشاد فرمایا میری اطاعت میرے رسول دی اطاعت ہے وَأَطِیعُوا اللَّهَ وَأَطِیعُوا الرَّسُولَ میری اطاعت میرے رسول دی اطاعت ہے اور میرے رسول دی اطاعت میری اطاعت ہے اللہ نے فرمایا حبیب انہاں لوکاں نوں کہہ دے میں تواڈے کولوں کچھ نہیں منگدا تسی دے بھی کچھ نہیں سکدے میں تے آپ رب دے خزانیاں دا مالک ہاں ہاں اگر اپنی مرضی نال کچھ کرنا چاہندے ہو تے سونیا پھر کی فرمایا الا المودۃ فی القربى میں کہاں گا سونے کی فرمایا میری آل دے نال پیار کریا جے میری آل بیت نال پیار کریا جے میرے حسن نال پیار کریا جے میرے حسین نال پیار کریا جے میرے علی نال پیار کریا جے میرے نبی نے فرمایا 1,24,000 صحابہ دے مجمع دے اندر میرے نبی نے مولا علی دا ہاتھ جا کے فرمایا من کنت مولا هذا علی مولا جدا میں مولا اودا علی مولا فرمایا میں محمد اے تو میرے علی نال پیار کریا جے جدا فاطمہ تو زہرا سلام اللہ علیہ نال پیار کریا جے امام حسن نال پیار کریا جے حسین نال پیار کریا جے انہاں دے قریبیاں نال پیار کریا جے میں اللہ دا نبی ہو کے تانوں سارے نوں اے گل کہنا چاہنا تانوں سارے نوں اے گل دسنا چاہنا سونیا کی میرے نبی نے فرمایا عظمت بولنا جانا بیٹھے نے محبانے والے بیٹھے نے آلے نبی نو منن والے بیٹھے نے اولاد علی دا صدقہ کھان والے بیٹھے نے سنیو گون پا دیو پتہ لگے عظمت اہل البیت ویطہرکم تطہیرا عظمت بچے کھیلتے ہیں بچیاں دے نال بچے کھیلتے ہیں کون ہے نبی والی امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم اپنے دل دی آنکھاں کھول کے میری گل سن اور اپنے دل دی تختی دے پہ لکھ لے میرے نبی نے
اپنے نواسیاں دے نال پیار کرن والیاں دے نال بھی پیار کیتا ہے امام الانبیاء تاجدار بدہا صلی اللہ تعالی علیہ وسلم اپنے گھر تو باہر تشریف لے کے آئے نے بچے کھیلتے نے ایک بچہ جی دے کپڑے بھی پرانے نے گدا جی تے میلا گیا میں صدقے جاواں او دے مقدراں تو کونین دے بانی دی نظر پئی اس ویلے آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا اس بچے نوں چکیا چک کے میرے نبی نے اپنے کندھیاں دے اوپر بٹھا لیا صحابہ پوچھدے نے سونیا ایتھے بڑے بڑے صاف ستھرے بچے موجود نے میں کہنا اس بچے دے مقدراں تو قربان جاواں او سرکار دے کندھیاں دے اوپر سوار ہو گیا میرے نبی علیہ الصلوۃ والسلام دے کندھیاں دے اوپر آ گیا اے کہڑے کندھے نے اے او کندھے نے جنہاں دے اوپر مولا علی آ جاوے ہاتھ آسماناں تو پار گر جاندا ہے جنہاں دے کندھیاں دے اوپر پیر علی آ جاوے اس وقت فتح مکہ ہویا میرے نبی نے علی پاک نو حکم دیتا ہے میرے کندھیاں دے اوپر سوار ہو جاؤ مولا علی کندھیاں دے اوپر آئے نے خود توڑن واسطے میرے نبی نے فرمایا علی دس جڑا حق حبل تک پہنچیا کہ نہیں مولا علی مسکرا کے فرماتے نے سونیا مینوں پتہ نہیں لگنا اگر حکم دے میں عرش دے پاوے کھٹ کے تیرے پیراں وچ سٹ دینا حکم دے کر سونے نعرہ تکبیر نعرہ حیدری مائے اہل سنت اگر تو حکم دے میں عرشاں دے پاوے کھچ کے عرشاں دے پاوے بولو تو صحیح یار کہندے نے نہیں نہیں نبی میں ہمارے میں فرق نہیں میں کہ اوتھے تے علی پاک عرش نو کھچی پھردے نے تو کھچ کے اٹھا سبحان اللہ او تے علی پاک کہندے نے اگر سونے اجازت دے میں کھچ کے تھلے سٹ دیا میں کہ جے ویر دی شان ہے جے غلاماں دی شان ہے انہاں دی آقا دی شان دا کی عالم ہو تو عرض کر رہے ہیں مسلمان بھائیو کونین دے والی نے بچے نو چکیا چک کے کنیاں دے اوپر بٹھا لیا سی عبادت کردے نے سونے بڑے بڑے خوبصورت کے بچے موجود نے اینو کہندے جان چک کے تساں اپنے کندھیاں تے بٹھا لیا حضور وجہ کی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا غلامو میرا کلمہ پڑھنے والےو اینو اس واسطے چک کے اپنے موڈھے دے اوپر بٹھایا ہے میں دسنا چاہنا وا اے بچہ کوئی عام بچہ نہیں میرے حسین دا یار میرے حسین نال پیار کردا ہے میرے حسین نال محبت کردا ہے جڑا حسین دا یار ہوے کملی والے چک کے پڑیا دے اوپر بٹھا دے فرمایا جڑا حسین نال پیار کردا ہے یا اللہ تو بھی اے نال پیار کری عظمت آلے نبی ہجے تک نہیں بولیا وہ بھی بولے کوئی بھی زبان خاموش نہیں رہنی چاہیے سارے مل کے بولو آزاد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حوالہ نہ ہوئے میں ذمہ دار ہوں سبحان اللہ تو اٹھے ذمہ حوالہ میرے ذمہ تو سبحان اللہ تو اٹھے ذمہ جس وقت امیر المومنین حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ منبر رسول دیتے خلافت منصب دیتے فائز ہوئے نے حضور تسی گفتگو خطبے دا آغاز فرماؤ ابو بکر صدیق چپ نے حضرت عمر فاروق نے عرض کی تھی امیر المومنین خطبہ شروع کرو چپ عثمان غنی عرض کرتے نے خطبہ شروع کرو چپ مولا علی نے آخیا تسی امیر المومنین خطبہ دیو چپ بول دے کیوں نہیں کل کیوں نہیں کرتے فرمایا کہ میں بولا نہ مینوں حسن نظر آ رہا ہے نہ حسین نظر آ سبحان اللہ کیویں بولا نہ حسن نظر آ رہے ہیں نہ حسین نظر آ رہے ہیں کیویں بولا اتنی دیر تک بول نہیں سکتا اتنی دیر تک میں گفتگو کا آغاز نہیں کر سکتا جتنی دیر تک شہزادے نظر نہ ہو دوسری روایت سنو امام علی مقام امام حسین پاک دی 7 سال دی عمر ابو بکر صدیق مصلی امامت ہوتے منبر رسول صلی اللہ علیہ وسلم سے تشریف فرما رہے حضرات محترم اگے شہزادے جدوں میں مسجد چوندے نے اپنے نانے نو سامنے ویکھدے نے اس وقت امام علی مقام دی 55 دی عمر 6 سال دی عمر 7 سال دی عمر آپ مسجد اندر تشریف لے کے آئے او منبر کتے نبی پاک
علیہ الصلوۃ والسلام جلوہ گر ہوندے نے اج اس منبر تے ابو بکر صدیق بیٹھے نے اس ویلے امام علی مقام نے دیکھیا کہ آپ بول اٹھے آپ نے بڑے جلالانہ انداز دے نال آپ نے انگل دا اشارہ کیتا انگل دا اشارہ کر کے فرمایا ابو بکر اے منبر تیرا نہیں اے منبر میرے نانے دا ہے جس وقت جو بات کی تھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ منبر تے بیٹھے نے میرے امام نے فرمایا ابو بکر صدیق اے منبر تیرا نہیں اے منبر میرے نانے دا ہے اے محمد مصطفیٰ دا منبر ہے مجلس کے وچوں مولا علی اٹھ کے کھڑے ہو گئے آپ نے فرمایا امیر المومنین اے بچہ اپنی مرضی نال گفتگو پیا کردا ہے تے ذہن وچ خیال آ جاوے علی نے نہ سکھایا ہوے فرمایا نا اللہ دی عزت دی قسم ہے مینوں کوئی پتہ نہیں اے بچہ اپنی مرضی دے نال بولدا ہویا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اکھاں دے وچ تھرو آ گئے منبر چھڈیا آقا حسین دے قدماں وچ آ گئے آقا روزانہ ہو کے بیٹھدے نے نالے ہاتھ جوڑدے نے عرض کردے نے شہزادیا سچی گل اے منبر بھی تیرے نانے دا اے اے ابو بکر صدیق نوکر بھی تیرے نانے دا اے منبر بھی تیرے نانے دا اے ابو بکر صدیق نوکر بھی تیرے نانے دا اے آقا حسین نوں چم کے ابو بکر صدیق کندھے تے بٹھاندے نے کبھی سجا قدم چومدے نے کبھی کھبا قدم چومدے نے تے نالے لوکاں نوں دسدے نے اے ہوئی نواں سا رسول ہے جدے متعلق میرے نبی نے فرمایا عظمت آواز ہونی چاہیے منٹ صرف پڑھ آ گئے نے بابا سے بلند محبت نال پڑھ لو ذوق پیدا ہو جائے عظمت سرکار وچ فرق کوئی نہیں میں کہ اچھا اللہم صلی علی محمد وعلی آل محمد میں کیا ایک کتنے پڑھے جگہ جی درود ابراہیمی پڑھیں الصلوۃ والسلام علیک یا رسول اللہ فیصلہ بادی درود ہے میں کہ اچھا الصلوۃ والسلام علیک میں فیصلہ بادی درود ہے کون سا درود پڑھنا چاہیے اللہم صلی علی محمد وعلی آل محمد میں کیا آل محمد کون ہے تُسا پتہ نہیں کدو سبحان اللہ کہنی اللہم صلی علی محمد وعلی آل محمد میں کہا اچھا درود صرف یہ پڑھنا چاہیے تھا پکی گل لے کے پکی گل حدیث سے ثابت ہے میں کہا اچھا حدیث سے ثابت ٹھیک ہے میں کہا حدیث نو بندے مننے میں کہا آل محمد کون داتا صاحب کیا لینے جاتے ہو میں کیا سانو چھڈو دسو آل محمد کون اور گل انہیں سمجھنی ہے جنہیں سمجھنے کی کوشش کرنی جنہیں نہیں سمجھنی ہوتا میں کچھ نہیں کر سکتا بابا فرید کے دربار پر کیا لینے جاتے ہو میں کہا چھڈ آل محمد کون ہے خواجہ معین الدین کو کیوں مانتے ہو میں کہا چھوڑ دے سانو جتھے جانے یا جان دے تو دس آل محمد کون ہے تو یہ دس ساڈا سوال تیرے تے تو آل محمد دس میں کہ نماز دے وچ درود پڑھنا واجب ہے واجب فرض دے قائم مقام ہے جے فرض چھڈن نہ دو ڈنڈے تے واجب نال ایک تے پکائی میں کہ تسی نماز دے وچ درود چھڈ دیو مولوی صاحب فتوی لے دیو نماز ہو جاندی ہے کہ نہیں میں کہ پھر مینوں یہ دسو درود وچ نبی دی یاد کڈ دیو اسی معین الدین دے دربار تے جانا چھڈ دیو کیا بات ہے تسی میں کہ درود دے وچ نبی دی آل چھڈ دیو امام زین العابدین آخری گل جس وقت قافلہ دمشق دے سر پہنچیا تے بوئے دے وچ ایک بابا کھلوتا بابا کھلو کے کہن لگا بڑے جلالانہ انداز دے اندر بابے نے بہت غلط جملے بولے پر سید جلال وچ نہیں آیا فرمایا بابا نیڑے آ کیونکہ تینوں اصل گل دا پتہ ہی کوئی تو جان دے کوئی نہیں دیکھو کہ آل دے نال لوکاں نے کیڑا کیڑا سلوک کیتا کلمہ پڑھن والے سے امام زین العابدین اللہ تبارک و تعالی نے طاقت عطا کیتی سی بڑی جی علم سی اور سید زادے سن
ایک اشارتاً بات عرض کراں آپ دا ایک مرید جیل دے اندر آپ دے کول ملن واسطے آیا اور آپ نو بیڑیاں لگیاں نے ہتھکڑیاں لگیاں نے کہ آگے عرض کرن لگا آ کے ویکھ کے تے رون لگ پیا آپ نے فرمایا دوجے تے پاگل تے جاہل نے تو تے پڑھیا لکھیا تو کیوں رونا ہے عرض کردا حضور انہاں نے تواڈے بڑیاں نال کی سلوک کیتا اج تواڈے نال بھی یہی سلوک کر رہے ہیں آپ نے ایکو دفعہ کیتا اللہ اکبر ہتھاں دیاں بیڑیاں بھی کھل گئیاں پیراں دیاں بھی کھل گئیں تے زمین تے ڈگ پئیاں فرمایا زین العابدین رب نے طاقت دتی ہے ایک دفعہ اللہ کھا اے ساری بیڑیاں ٹوٹ کے ڈگ جاندیاں نے لیکن زین العابدین دا صبر ہے سونیا جویں تیری رضا ہے او زین العابدین جدوں تیری مرضی ہے وے تے میں اودی مرضی تے خوش ہوں امام زین العابدین بابے نو فرمایا نیڑے آ کی آنا یزید چنگا کیتا انہیں کہ ہاں چنگا کیتا تسی کیوں بغاوت کیتی آپ نے فرمایا بابا میں نے دس تو مسلمان ہے کہ ہاں فرمایا قرآن پڑھے سبحان اللہ وہ قرآن پڑھے بابا کہندا ہاں قرآن پڑھیا فرمایا اچھا پھر تو پڑھیا ہی نہیں چل اج سید کولوں پڑھ اج پھر سید کولوں پڑھ ساڈے بوے تے آ کے تے ویکھ اج سید کولوں پڑھ تے تیریاں اکھاں کھل جان اچھا قرآن میں پڑھیا امام زین العابدین نے فرمایا اگر تو پڑھیا تو پڑھ بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا دس اس آیت کریمہ کے اندر رب جنہاں دا ذکر پیا کردا ہے کون ہے اگر تو جاننا ہے دس انہیں آخیا میں نہیں جاندا آپ نے فرمایا گا پڑھ فقل تعالوا ندعو ابنانا وابناکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم آپ نے فرمایا ادا پتہ ہی ہے کون لوگ ہیں اگر میں نہیں جانتا فرمایا آگا پڑھ اللہ فرماتا کلا اسالکم علیہ اجرا الا مودۃ فی القربى فرمایا دس اے کون لوگ نے جنہاں دا ذکر رب قرآن کے اندر پیا کردا فتلقى آدم من ربه کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم صدقے نال رب نے آدم علیہ السلام کی توبہ قبول کی ہے او دا سونا کیڑے سن بابا دا مینوں نہیں پتا فرمایا پھر ایویں گلاں کری جانا او جنہاں دے صدقے دے نال رب نے آدم علیہ السلام کی توبہ قبول کی ہے بابا او بھی اسی لوگ کلا سالکم علیہ اجرا الا مودۃ فی القربى ایک تفسیر والے بھی اسی لوگ وجطہرکم تطہیرا اے دے بھی مالک اسیاں اسی تے آلے نبی اولاد علیہ میں حسین دا پتر اس وقت اتنی بات کی تھی سید زادے دے قدمہ تے ڈگ گیا کہندا سیدہ معاف کر دینی میں اس بات دا پتہ کوئی نہیں سی ہن میں جان گیا مینوں پتہ لگ گیا فرمایا اسی تے او نبی دی آلا جدا ذکر اللہ دا قرآن بیان کردا جنہ دا چرچا اللہ دا قرآن بیان کرتا ہے اس واسطے میرے نبی نے فرمایا میرا کلمہ پڑھنے والے ہو ہر چیز ملی میرے صدقے دے نال ایدا اجر نہیں منگدا ایدا معاوضہ نہیں منگدا صرف کوئی گل آکھاں گا عظمت عظمت آل نبی بھولنا فرمایا میرے نبی نے اے میری بیٹی دے بیٹے نے سبحان اللہ سجدہ دے منن والے آکھن گے سبحان اللہ اے میری بیٹی دے بیٹے نے میں نال پیار کرنا وا میری نسل اتھوں وجنی ہے عظمت اے نبی نظر نہ لا دیو بڈھیاں نوں معافی منٹ دو لانے نے تسی بڈھیاں نوں معافی جنہاں نہیں پڑھنا انہاں نوں معافی تے جنہیں نہیں پڑھنا انہوں نے معافی کو فرض واجب نہیں پر صرف اے کہ حسین دی بارگاہ وچ حاضری ہونی چاہیے سبحان اللہ صرف زبانوں کلام نہیں کہ پانچ طرح دے منن والے کو تھوڑا جا ایتھوں ہی زور لا لو یار عظمت آل نبی عظمت عظمت آل نبی بھولنا
وسلم نمبر دے جلوہ کرنے کونین دے والی امام الانبیاء سرور انبیاء تاجدار بدخا صلی اللہ تعالی علیہ وسلم نمبر دے جلوہ کرنے مسجد نبوی دا سیر مارے دو نکے نکے بچے مسجد کے اندر داخل ہوئے نے اج بندیاں دے کندیاں دے اوتے ہاتھ رکھ دے صحابہ دے کندیاں دے اوتے ہاتھ رکھ دے مجمع نوں چیر دے مسجد نبوی دا سیر ہمارے کدی ڈگ پیندے نے کدی اٹھ پیندے نے بندیاں دے صحابہ دے میرے دوستاں گوڈیاں دے تو گزر دے ہوئے اس ویلے امام الانبیاء سرور انبیاء تاجدار بدخا صلی اللہ تعالی علیہ وسلم کی نظر پئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے منبر چھڑ دیتا اج باہے کوئی دنیا دا چودھری آ جائے کوئی ایم پی آ جائے کوئی ایم پی نہیں آ جائے منبر تے تے مولوی بیٹھا ہوے اونوں ویکھ کے استقبال واسطے کھڑا نہیں ہوے گا اے اللہ نے شان علی دے پتراں نوں دتی ہے جنہاں نوں دیکھ کے کونین دے والی کھڑے ہو گئے نے میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے نے آپ نے کھڑیا ادا ہو کے امام حسن کو پھڑیا امام حسین کو پکڑ کے لے آگے اپنی گودی کے اندر بٹھا دے نے اور صحابہ نے مخاطب کر کے فرما دے نے اے میرا کلمہ پڑھنے والیو میں نہ نال پیار کرنا وا تسی دے نال پیار کریا جے یا اللہ جڑا میری آل دے نال پیار کرے تسی او دے نال پیار کری اگا کے اے نبی اور دیکھنا غیر کی باتوں میں نیا دیکھنا غیر کی باتوں میں نیا اللہ تعالیٰ میری کہانی حاضری کو قبول و منظور فرمائے السلام